لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قال الله تبارك وتعالى في القرآن أَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ قَلِيلًا مَّا تَذَكَّرُونَ
صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ تعریفات، تسبیحات، مقدس و مطہر کلمات، اللہ احکم الحاکمین، ارحم الراحمین، احسن الخالقین دی ذات واسطے بے شمار لا تعداد ان گنت درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، کل کائنات دے سردار آقا نامدار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلی و بالا واسطے اللہ پاک دے گے دعا ہے جو کچھ بیان کیتا جائے اللہ تے میرے سمیت سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ قانون الہی اور ضابطہ حیات اللہ دی اے تقسیم اور اس دے اے فیصلے نے کہ اس دنیا دے اندر مختلف طرح دے حالات دا انسان نو سامنا کرنا پیندا ہے۔ کتے جوانی دوسری طرف بڑھاپا ایک پاسے بہار دوسرے پاسے خزائیں، ایک طرف اندھیرا اور دوسری طرف سویرا، ایک پاسے عروج اور دوسری طرف زوال، کسے پاسے خوشیاں ہی خوشیاں نے اور دوسری طرف مصائب و آلام اور صدمے ہی صدمے نے۔ اے دکھ اور سکھ، پریشانی اور چین، خوشحالی اور تنگی، مصیبت اور آسائش، اس زندگی دا حصہ نے اور انہاں دے نال انسان دا رابطہ اور واسطہ استوار رہندا ہے، اور ایک قدرت دا قانون اللہ رب العالمین دی تقسیم انسان اس دنیا دے اندر مختلف احوال دے نال دوچار رہندا ہے۔ نہ انسان سدا بیمار رہندا ہے اور نہ ہی سدا راحت دے اندر رہندا ہے۔ ایک قانون الہی اور فطرت الہی ہے کہ غم اور پریشانی، آسانی اور خوشحالی اور غم و علم، راحت و سکون انسان دی زندگی دا حصہ ہے،
اور او پروردگار کائنات اپنے بندیاں نو مختلف احوال دے اندر آزما رہے نے. کتے اللہ اولاد دی نعمت تو محروم کر کے اپنے بندے نو آزماندا ہے. کتے اللہ دولت دی کثرت عطا کر کے اپنے بندے دی آزمائش کردا ہے. اور کتے اللہ بیماری دے اندر ڈال کے اپنے بندے دا امتحان لیندا ہے. اور کتے او دیاں خواہشات نو ٹھکرا کے اللہ او دا امتحان لیندا ہے. لِنَبْلُوَكُمْ او اپنے بندیاں نو آزماندا ہے. مال دی کمی دے اندر مبتلا کر کے، فقر و فاقے دے اندر مبتلا کر کے، مصیبت و آزمائش دے اندر دوچار کر کے کہ کون بندہ ہے جیڑا اللہ دیاں رضاواں تے راضی رہندا ہے اور اللہ دے فیصلیاں تے سر خم تسلیم کردا ہے. اور جو اللہ دی رضا تے راضی رہنے والا ہوئے، اللہ دی تقسیم تے مطمئن رہنے والا ہوئے، او دے واسطے سعادتاں ہی سعادتاں نے، بشارتاں ہی بشارتاں نے. احباب گرامی، معاشرے دے اندر ہر گھر ہر بندائی کسے نہ کسے احوال دے اندر پریشانی اور مصیبت دے اندر مبتلا ہے. اور دورے رواں دے اندر بہت ساریاں چیزاں دا سامنا کرنا پیندا ہے. تو اینا حالات دے اندر، مشکلات دے اندر، اینا مسائل دے اندر، مصائب اور پریشانیاں دے اندر انسان نو کیڑا رستہ اختیار کرنا چاہیدا ہے اور او دے واسطے صراط مستقیم کیڑا ہے. اللہ سبحانہ و تعالی نے اپنے بندیاں دی رہنمائی فرمائی، دونوں رستے دکھائے. اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا. دونوں رستے دکھا کے پروردگار کائنات نے اپنے بندیاں دی رہنمائی فرمائی. ہن مرضی انسان دیئے کہ او شیطان دا رستہ اختیار کرے یا رحمان دا رستہ اختیار کرے. تو اج دے خطبہ دے اندر چند ایک قرآن دیاں آیات اور احادیث مبارکہ احباب دے سامنے رکھنا چاہنا کہ مصائب و علام آ جان، دکھ اور غم آ جان تو کیڑا رستہ اختیار کرنا چاہیدا ہے. سورۃ البقرہ دوسرے پارے دے ابتدا دے اندر ہی رب کائنات نے اعلان فرمایا، آئیے قرآن سننا اور اپنے غم و علم دا علاج قرآنی آیات دی روشنی دے اندر سماعت فرمانا. دعا فرماؤ اللہ جو بھی کوئی پریشان ہے، مفلوق الحال ہے،
غم و علم دے اندر مبتلا ہے، اللہ ساریاں نو اونا دیاں نیک تمنا و حاجات مقبول فرمائے، اور اللہ اسباب و رستے پیدا فرمائے، اور مالک کائنات اپنی تقسیم تے، اپنے فیصلیاں تے اور اپنی تقدیر تے راضی رہن دی توفیق عطا فرمائے۔ تو آئیے قرآن سننا، رب کائنات نے اعلان فرمایا، اللہ رب العالمین ایمان والے ان المخاطب نے فرمایا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ رب العالمین فرماندے نے ایمان والو اللہ تو مدد طلب کرو۔ مدد کدے تو طلب کری دیئے؟ اللہ فرماندے نے ایمان والا بندہ مومن او اللہ تو مدد دا سوال کردہ ہے، اللہ ہی مشکل کشائے، اللہ ہی مددگار ہے۔ جیڑا مومن بندہ ہوئے او خوشحالی دے اندر بھی اللہ دی مدد دا نعرہ ماردہ ہے، او دیتے غمی آ جائے، او دیتے مصیبت آ جائے، او اللہ تو ہی مدد منگدہ ہے۔ اللہ فرماندے نے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ، فرمایا میرے تو مدد طلب کرو۔ اللہ جی تیرے تو مدد کیویں طلب کریے؟ اللہ فرماندے نے بالصبر والصلاۃ، صبر دے ذریعے نماز دے ذریعے تسی میری مدد طلب کرو۔ جدوں تسی صبر دا دامن مضبوطی نال پکڑ لو گے، نماز دی پابندی کرو گے تے اللہ تو مدد منگو گے۔ اللہ فرماندے نے میں مدد بھی عطا فرماواں گا، اپنی نصرت دے نال تہاڈی تائید بھی فرماواں گا، اور نماز قائم کرن والے بن جاؤ گے۔ تہاڈے دکھاں نو، تہاڈیاں پریشانیاں تے مصیبتاں نو بھی مٹاواں گا۔ اور اللہ فرماندے نے جیڑا ساڈے تو مدد طلب کرن والا ہوئے اور صبر و شکر دا پابند بن جائے، او دے واسطے میرے پروردگار دا اعلان ہے، وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماندے نے میں اپنے بندیاں نو جنت دی بشارت سنا رہا ہوں، او اللہ دی مرضیاں نے، او جویں چاہے اپنے بندیاں نو آزما لے۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماتے نے مومنوں میرے بندو میں توانو آزماواں گا، بھکھاں دے اندر مبتلا کر کے آزماواں گا، فقر و فاقے دے اندر ڈال کے تواڈا امتحان لواں گا، اور تواڈا جانی تے کتے مالی نقصان ہوئے گا۔ اللہ توانو اپنے جناب بندیاں دے اندر شامل فرمانا چاہندا ہے۔ توانو اللہ رب العالمین انہاں غماں دے بدلے، انہاں پریشانیاں دے بدلے تواڈے گناہاں دا کفارہ بنانا چاہندا ہے۔ اور پھر اللہ جیڑا بندہ انہاں امتحاناں دے اندر اللہ دا شاکر بن جائے، او اللہ رب العالمین دے ہاں صبر و شکر دا دامن مضبوطی دے نال پکڑ لے۔ اللہ فرماندے نے او بندہ ساڈا شکوہ نہیں کردا، قیامت دا دن ہوئے گا اللہ فرماندے نے میں جنت بھی عطا فرماواں گا، اپنا قرب بھی عطا فرماواں گا،
صبر کرنے والے دے واسطے اللہ نے بڑے بالا خانے تیار کیتے نے، ایتھے ہی اللہ نے جنت دی بشارت سنا دیتی ہے۔ اس واسطے میرے بھائی، اے میرے اللہ دیاں تقسیماں نے، اللہ دے فیصلے نے، جس حالت دے اندر میرا پروردگار رکھے اس رب دیاں رضاواں تے راضی رہنا ہر بندے دا ایمان و یقین ہونا چاہیے ہے۔ اللہ اکبر اللہ۔ اور بابا جی سعید الفت رحمت اللہ علیہ نے بڑی پیاری ترجمانی کیتی ہے، اللہ دیاں تقسیماں تے راضی رہنا ہر مومن بندے دا ایمان و یقین ہے۔ اللہ اکبر اللہ۔ نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا سونی ہے، نہ سارے چہرے ہس دینے، نہ ہر ایک صورت رونی ہے۔ پیا بندہ باویں کچھ کرے، جو ہونی ہے سو ہونی ہے۔ کتے غماں تو چھٹی مل دی نہیں، کئی خوشیاں دے وچ اٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے، کیا سونے نقشے کٹے نے۔ سارے اللہ دے بندے نے، سارے ہی اولاد آدم دے اندر شمار ہوندے نے، پر میرے اللہ نے کسے نو بہتا عطا کر دیتا ہے، کسے نو اللہ نے فاقے دے اندر مبتلا کر دیتا ہے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے، کیا سونے نقشے کٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے، کیا سونے نقشے کٹے نے۔ ہے اکو ول انگوراں دی، کچھ کھٹے نے کچھ مٹھے نے۔ نہ ساری دنیا کو جیے، اے غور کری دوستا، نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا سونی ہے، نہ سارے چہرے ہس دینے، نہ ہر ایک صورت رونی ہے۔ پیا بندہ پھاویں کچھ کرے، جو ہونی ہے سو ہونی ہے۔ کتے غماں تو چھٹی مل دی نہیں، کئی خوشیاں دے وچ اٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے، کیا سونے نقشے کٹے نے۔ ہے اکو ول انگوراں دی، کچھ کھٹے نے کچھ مٹھے نے۔ اور اگلی گل تے غور کریں جے دوستا، ہاتھ لایا میلے ہوون کئی، ہاتھ لایا میلے ہوون کئی، کئی ہندے توے تو کالے نے، کئی مارے ہوئے نصیباں دے، کئی بہتے کرماں والے نے۔ کتے سونا ہی سونا سونا ہے، کتے کنا وچنا والے نے۔ کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کئی دیندے پھر دے چھٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے، کیا سونے نقشے کٹے نے۔ ہے اکو ول انگوراں دی،
کچھ کھٹے نے کچھ مٹھے نے اور میرے اللہ دیاں تقسیماں نے کتے چہرے چو چو کر دے نے اللہ نے سونا ہی نہ بنایا ہے کتے چہرے چو چو کر دے نے کتے رنگی اڈے رہندے نے کئی وچ بڑھاپے جوان دسن کئی وچ بڑھاپے جوان دسن کئی وچ جوانی بڈھے نے کتے تانگے جوگا کرایا نہیں کئی چڑھ جہازی اڈے نے کتے لسی پین نو ملدی نہیں کئی کتے دودھی پالے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے آئیے میرے بھائی قرآن دیا آیات غور کرنا اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین دعا کریا کرو اللہ اپنی تقسیماں تے اور اپنے فیصلیاں تے راضی رہن دی توفیق عطا فرمائے اللہ دا شکوہ نہیں کرنا اپنے رب دا گلہ نہیں کرنا اللہ دے انبیاء تے حضرات انبیاء کرام تے کیڑا کیڑا امتحان نہیں آیا کیتے اللہ نے سال ہا سال ایوب نبی نو بیماریاں دے اندر مبتلا کیتا کیتے اللہ نے سال ہا سال یعقوب نبی نو غم و علم دے اندر مبتلا کیتا کیتے میرے پروردگار نے سال ہا سال نبی یوسف نو قید خانے دے اندر مبتلا کیتا کیتے اللہ نے جناب ابراہیم نو آتش نمرود دے اندر اپنے پروردگار نے آپ دا امتحان لیا میرے پاک نبی نو شیب ابی طالب دے اندر اور جناب ہجرت دے راواں دے اندر مکہ منورہ دے اندر میرے پاک نبی تے ظلم دے پہاڑ توڑے گئے لیکن اللہ دے نبیاں نے میرے نبیاں نے اللہ دے ولیاں نے میرے پاک نبی دے صحابہ نے کسی نے بھی اللہ دا شکوہ نہیں کیتا اس واسطے میرے بھائی قرآن کی کہندا ہے وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ جڑا بندہ صبر کرنے والا ہوئے جڑا بندہ نماز دا پابند ہوئے جڑا توحید دا پکا ہوئے جڑا اللہ تو ہی نصرت مدد منگن والا ہوئے اللہ فرماندے نے اسی ضرور او دی مدد کرنے آم ضرور او دلی اسباب پیدا کرنے آم سن لو دوستو ہر بندہ ہی غمہ دے اندر مبتلا ہے ہر بندہ ہی مصیبتہ دا مارے آئے کران دے کار پریشان نے آئیے قرآن سننا کیویں غم مٹن گے کیویں جناب دنیا دے اندر پریشانیاں دا خاتمہ ہوئے گا آئیے قرآن سننا اللہ رب العالمین نے فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ فرمایا جڑا بندہ تقوی اختیار کرے متقی بن جائے جڑا بندہ دولت تقوی اختیار کرے تقوی دا کی معنی ہے جڑا بندہ گناہاں تو بچ بچا کے اپنی زندگی گزارے گا اور اپنے دل دے اندر اللہ دا خوف تے تقوی پیدا
پیدا کرے گا۔ اللہ اکبر اللہ، گناہوں کا تصور ہی دل سے مٹ جائے اقبال، اگر ہو جائے یقین کہ اللہ دیکھتا ہے۔ جدوں میرے بھائی تقوی دی دولت نصیب ہو جائے، تقوی دی مٹھاس تے بہار نصیب ہو جائے، اللہ دا قرآن اعلان کردا ہے جیڑا جوان، جیڑا انسان، جیڑا کائنات دے اندر میرا بندہ دولت تقوی اختیار کرے گا، وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ اللہ فرماندے نے جیڑا متقی بن جائے اسیں او دے غماں نو بھی ٹال دینے آں، مصیبتاں چوں نکلن دے راہ بنا دینے آں، اور اللہ فرماندے نے او دیاں چولیاں بھی رزق دے نال مالا مال فرما دینے آں۔ شرط ہے کہ تقوی اختیار کیتا جائے، اپنیاں نظران دے اندر غیرت و حیا پیدا کیتا جائے، اور اپنے ایمان نو شیطان دیاں شرارتاں تو محفوظ رکھیا جائے، اللہ دیاں حرام کردہ چیزاں تو اپنے ایمان نو بچایا جائے، اور اس نوجوانی نو اپنی عمر نو اللہ دی امانت سمجھ کے گزاریا جائے۔ جیڑا متقی بن جائے، پرہیزگار بن جائے، عبادت گزار بن جائے، نمازی بن جائے، اور صبر و شکر دا دامن مضبوطی دے نال پکڑنے والا بن جائے، اللہ تو مدد طلب کرنے والا اور عقیدہ رکھنے والا بن جائے، اللہ فرماندے نے اسی او دیاں مشکلاں ٹال دینے ہاں، آسانیاں تے اعلان فرما دینے ہاں۔ اس واسطے میرے بھائی جے چاندے ہو کہ مصیبتاں تو چھٹکارا ہو جائے، جے چاندے ہو کہ غم و علم تو اللہ رب العالمین نجات عطا فرما دے، تو آئیے قرآن دیاں آیات غور فرمانا۔ اللہ رب العالمین نے ایک اور مقام تے فرمایا، اللہ رب العالمین فرماندے نے یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ اللہ رب العالمین نے فرمایا ایمان والو اللہ دا ذکر کثرت دے نال کرو، جے بیماری آ جائے تے تاں بھی اللہ نو پکارنا ہے، خوشی آ جائے تے تاں بھی اللہ نو پکارنا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا ہر حالت دے اندر صبح ہوئے شام ہوئے، دن ہوئے رات ہوئے، بہار ہوئے خزاں ہوئے، خوشی ہوئے غمی ہوئے، اللہ فرماندے نے تسی اللہ دا ذکر زبان تے جاری رکھنا ہے۔ ہر حالت دے اندر ہی اللہ پاک نے فرمایا تسی میرا ذکر جاری رکھو، اللہ جی تیرا ذکر کریں گے تینوں پکاریں گے، اللہ پھر کی ہوئے گا۔ اللہ رب العالمین نے فرمایا سنو ایمان والو، جدوں اپنی زبان نو میرے کلمات دے نال میرے ذکر دے نال تر رکھو گے، میں تانوں اطمینان بخش دیاں گا، تانوں سکون عطا فرما دیاں گا، تانوں چین عطا فرما دیاں گا، ہر طرح دیاں پریشانیاں تے غماں تو دور فرما دیاں گا، اور دنیا دے اندر عزت والی قرار والی زندگی عطا فرما دیاں گا۔ کتھے لکھیا ہے آؤ قرآن سن لو، اللہ فرماتے نے ایمان والو صبح و شام کثرت دے نال میرا ذکر کرو، تے جدوں تسی میرا ذکر کرو گے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ فرماتے ہیں ایمان والو تواڈے غماں دا علاج، تواڈے جناب دکھاں دا علاج، اور تواڈی ہر فریاد دا حل تے علاج، تواڈے دلاں دا چین تے سکون اینا گانیاں دے اندر نہیں، اللہ دیاں نافرمانیاں دیاں شیطانی ویڈیوز دے اندر نہیں، اینا جناب دنیا دے اینا محلات تے مناریاں دے اندر سکون نہیں، اینا بنگلیاں گاڑیاں دے اندر سکون
نہیں۔ اللہ جی پھر سکون کس چیز دے اندر ہے؟ اللہ فرماتے نے تانوں اطمینان بھی ملے گا، قرار بھی ملے گا، راحت مسرت بھی ملے گی، تانوں دنیا دے اندر چین بھی ملے گا، دنیا دے اندر ہر غم تو نجات بھی ملے گی۔ اللہ رب العالمین نے فرمایا جدوں تسی اپنی زبان نو میرے ذکر دے نال جاری رکھو گے، اللہ اکبر اللہ، پھر انج کہہ دیواں ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، زخمی دلانو جوڑن والا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، اے ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول بندیا۔ اور اللہ رب العالمین دا اے فیصلہ ہے، اللہ اکبر اللہ، بڑے بڑے تھے پھیرا پا گئے، بڑے بڑے تھے پھیرا پا گئے، آخر نو وچ خاک سما گئے، بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، آخر نو وچ خاک سما گئے، تے بستر کر گئے نی گول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، ہر دم اللہ ہی اللہ بول بندیا۔ اور دوستان وچ قبر دے بڑا ہنیرا، وچ قبر دے بڑا ہنیرا، ساتھی نہیں کوئی اوتھے تیرا، آج نمازاں دے اندر سستیاں کرنے والے، وچ قبر دے بڑا ہنیرا، ساتھی نہیں کوئی اوتھے تیرا، ساتھ قبر دا ٹول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول بندیا۔ ادھر ویکھیا جے ذکر کرن والیاں نو کیویں چین ملدا ہے، اللہ اکبر اللہ، میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام ویکھ دے نے ایک بی بی مدینہ منورہ دے اندر بڑی دکھیاری ہے، بڑی پریشان ہے، بڑی مصیبت دی ماری ہے، ایندا خامد جیدا نام سی حضرت ابو سلمہ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، اے بڑا ہی وفادار خامد سی، بیوی دے نال بڑی محبت حقوق دی بر وقت ادائیگی کرنے والے، اے جوڑا بڑیاں قسمتاں والا جوڑا سی، اللہ اکبر اللہ۔ اے جناب حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فوت ہو گئے، اینا دی بیوی اینا دی اہلیہ سیدہ ام سلمہ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ، اے خامد دی جدائی تے بڑا ہی بے چین ہو جاندیاں نے، بڑا ہی انہاں نے اپنے خامد دی جدائی دا صدمہ لایا، اللہ اکبر اللہ۔ شریعت دے اندر سب تو زیادہ سوگ دی اجازت بیوی نو ہے کہ او مرد دا سوگ منائے، اللہ اکبر اللہ۔ اے سیدہ ام سلمہ دن راتی ابو سلمہ دیاں وفاواں تے محبتاں نو یاد کر دیئے، نالے آنسو بہان دیئے، اللہ اکبر اللہ۔ اے بہت زیادہ انہاں دیاں وفاواں یاد کر کے رون دیئے، اے جدوں وفاواں کیتیاں جان، جدوں محبتاں حقیقی کیتیاں جان، پھر اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے، پھر دل بے قرار رہندا ہے۔ اے سیدہ ام سلمہ انہاں روندیاں نے، رو رو کے نڈال ہو گئیاں، اللہ اکبر اللہ۔ میرے نبی پاک جناب محمد
مل کے کہو صلی اللہ علیہ وسلم دے کولوں مسئلہ پوچھیا گیا. آپ پوچھ دینے بی بی کیوں پریشان ہے, کیوں غم زدہ ہے؟ اے تے میرے اللہ دا فیصلہ ہے. اے بی بی کہندی ہے اللہ دے نبی جی میں کی دساں کنہ کو چنگا سی ابو سلمہ میرے نال, او دیاں کیڑیاں قربانیاں دا ذکر کرام, کیڑیاں وفاواں تے او دیاں عقیدتاں دا ذکر کرام. اللہ اکبر اللہ. اے بی بی نالے روئی جاندی ہے, نالے اپنے سرتاج دے اونا جناب وفاواں تے محبتاں نو یاد کر کے آنسو بہان دیئے. اے کہندی ہے مینو دنیا دے اندر اور کچھ نہیں سی چاہیدا, ایک کوئی ابو سلمہ دی وفا چاہیدی سی. اللہ اکبر اللہ. میرے آقا علیہ السلام نے فرمایا بی بی صبر کر صبر کر. صبر تے پھر میرے بھائی اخیر صبر ہی کرنا پیندا ہے, تے جڑا صدمہ اولا تے صبر کر لوے او اللہ دا محبوب بندہ ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا تینوں اللہ نعم البدل عطا فرمائے گا. اے پہلا کہندی ہے کہ میں نعم البدل ہور کیڑا منگا, مینوں مدینے دے اندر ابو سلمہ تو بہتر کوئی ہور بندہ نظر نہیں آیا. میرے آقا علیہ السلام فرماندے نے بی بی خوشی ہوئے غمی ہوئے زندگی ہوئے موت ہوئے اللہ دا ذکر کریدا ہے. اے کہندی ہے سونیو میں کیڑا ذکر کراں؟ آپ فرماندے نے اے ذکر پڑھیا کر, اے کلمات پڑھیا کر. اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرم منہا. ادا ترجمہ کی اللہ جیڑی مصیبت میں نوان پہنچیے, جیڑا غم میں نو ملے آئے اللہ میرا غم دور کر دے, میں نو دا نعم البدل تے بہتر عطا فرما دے. اللہ اکبر اللہ. اے بی بی کہندی ہے اللہ دے نبی جی پہلی گل تے ٹھیک ہے, اللہ میرا غم دور کر دے وے, اللہ میری مصیبت دور کر دے وے. دوجی گل میرے سمجھ وچ نہیں آئی, بھلے ابو سلمہ تو بہتر کون ہو سکتا ہے, اونا دا نعم البدل کون ہوئے گا؟ میرے آقا علیہ السلام نے فرمایا بی بی اے کلمات پڑھنا تیرا کام میں, اسباب پیدا کرنا میں رب دا کام میں. اے بی بی سیدہ ام سلمہ اے کلمات پڑھ دی رہن دیئے صبح و شام, اے اللہ دا ذکر زبان تے جاری رکھ دیئے. آسمانہ تو اللہ رب العالمین نے اس عورت دے کلمات نو اینا پسند فرمایا. اللہ رب العالمین نے ذکر کرنے والی عورت نو کنیاں شانہ تے برکتہ عطا کیتیاں نے. اللہ رب العالمین نے وحی دے ذریعے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نو میرے اللہ پاک نے حکم فرمایا ہے اے میرے سونے نبی. اے بی بی کہندی ہے میں ابو سلمہ دا نعم البدل نہیں پاندی. ابو سلمہ دا نعم البدل کون ہوئے گا؟ اللہ اکبر اللہ. اے دعاواں دی اتنی برکتے اللہ رب العالمین نے میرے پاک نبی نو حکم فرمایا ہے. اللہ فرماندے نے میرے نبی ام سلمہ بیوی تواڈی ہوئے گی تے ماں مومنہ دی ہوئے گی. اللہ رب العالمین نے ابو سلمہ دا نعم البدل میرا پاک نبی میرا سونا نبی عطا فرمایا ہے. اے ذکر اللہ دیاں برکتاں نے, اس واسطے میرے بھائی زبان تے اللہ دا ذکر جاری رکھیا کر. جے نہیں یقین آیا تے ایک نبی دی داستان سناواں. اللہ فرماندے نے وَظَنُّونَا إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ.
اللہ رب العالمین نے فرمایا پڑھو مچھلی والے میرے یونس نبی دا تذکرہ، رات دی تاریکی دان دے رہا ہے، مچھلی دے پیٹ دان دے رہا ہے، کتے سمندران دی تاریکی دان دے رہا ہے۔ میرے یونس نبی نے انہاں اندھیریاں دے اندر میں رب نو پکاریا، میرا ذکر کیتا، کی پڑھے آئے تو غمزدائیں پریشان ہے، اوہ کیوں شکوے کرنا ہے اپنے والدین دے، کیوں شکوے کرنا ہے اپنے بہنہ براواں دے، کیوں شکوے کرنا ہے اپنے خالق و مالک دے۔ اللہ فرماندے نے میرے یونس نبی نے اے کلمات پڑھے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ فرماندے نے میرے یونس نبی نے اندھیرے اندر کلمات جس ولے پڑھے، اللہ رب العالمین نے فرمایا فاستجبنا لہو فاستجبنا لہو ونجیناہ من الغم وکذالک ننجی المؤمنین۔ اللہ فرماندے نے جے میرا یونس نبی مچھلی دے پیٹ دے اندر مینوں نہ پکار دا، اوے پکارنے والو اللہ نو پکاریا کرو، جدی موت اللہ دے میرے بھائی عقیدہ توحید تے آ جائے اس تو بڑی شان کی ہو سکتی ہے۔ اللہ فرماندے نے میرے یونس نبی نے مچھلی دے پیٹ دے اندر اندھیریاں دے اندر مینوں پکاریا، فاستجبنا لہو، میں اونا دی پکار دا جواب دیتا، وہ اللہ فرماندے نے میں غمانو دور فرما دیتا ہے۔ انجی اللہ فرماندے نے مومنہ دے وچوں جیڑا جیڑا بندہ نبی یونس دے عقیدے تے قائم ہے، توحید تے قائم ہے، اللہ فرماندے نے جیڑا بندہ غمہ دے اندر کلمات پڑھے گا، عقیدہ توحید لے کے آئے تے پڑھے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ فرماندے نے اسی ایویں مومنانو نجات دیاں گے۔ میرے بھائی تیریاں نمازاں تیریاں حجاں تے قربانیاں تائیں قبول ہون گیاں جے عقیدہ توحید نبیاں دے والا ہوئے گا، جے عقیدے دے اندر میل ہوئے گی، جے عقیدہ توحید دے اندر میرے بھائی تیرے پورے نمبر نہ آئے، پھر ہوتے اے بندہ فیل کر دیتا جائے گا، اینو ناکامی دا سرٹیفکیٹ دیتا جائے گا۔ اس واسطے میرے بھائی عقیدہ توحید بنیاد ہے، اللہ دی قسمیں جے دی بنیاد دے اندر عقیدہ توحید نہ ہوئے او بندے دے عمال ضائع ہو جان گے۔ ایک حدیث سن لو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو بندے نا سفر تے جا رہے نے، چل دیاں بستیاں چو گزر ہویا، اگے ایک بستی آئی تے بستی والیاں دے اندر کچھ لوگ ایسے سی جنہاں نے نہ دوواں مسافراں نو روکیا، اے کہندے نے ایس بستی دے اندر ایک آستانہ ہے، ایک مقام ہے جتھے لوگ نظر و نیاز کر دینے، جتھے لوگ منتا منگ دینے، جتھے لوگ اپنے وسیلے پہ ڈال دینے، جتھے لوگ اپنا مال تے اپنیاں ہر طرح دیاں قربانیاں دین دینے۔ اینا نوجواناں نو بستی والیاں نے روک کے کہا تو انو بھی اونی دیر تک نہیں جان دیتا جائے گا جنی دیر تک تسی ایتھے چڑھاوا نہ چڑھاؤ، ایتھے نظر و نیاز نہ کرو، ایتھے کچھ نہ کچھ تسی دے کے نہ جاؤ، اونی دیر تک تو انو آگے نہیں گزرن دیتا جائے گا۔ اللہ اکبر اللہ، انہاں مسافران دے کول جیڑی روٹی سی او بھی مک جاندی ہے، پانی دا مشکیزہ بھی خالی ہو گیا، کچھ کھجوراں سن او بھی انہاں سفر دے اندر تناول کر لئیاں۔
دیاں تے ہاتھ خالی ہو گئے، انہاں دے کول کوئی درہم و دینار نہیں، کوئی کھجور دا ٹکڑا نہیں، کوئی روٹی دا لقمہ نہیں جیڑا اے دے کے چلے جان۔ اللہ اکبر اللہ، اے اونا جناب مجاورانو کہن لگے، اوے بھئی اسی مسافران انج مسافران دے نال نہیں کریدا، سانو اجازت دیو، ساڑے ہاتھ خالی نے، انج دیاں پابندیاں نہ لگاؤ۔ اللہ اکبر اللہ، اے کہندے نے کہ ایتھے دا قانون ہے، ایتھے دا دستور ہے کہ جیڑا ایتھوں آگے گزرے گا او ضرور ایتھے نظر و نیاز کرے گا، ضرور چڑھاوا چڑھائے گا۔ انہاں دوواں مسافراں جواناں دے وچوں ایک بندہ کہندا ہے ہاتھ ساڑے خالی نے تے اسی کی دئیے۔ اللہ اکبر اللہ، تے مشرک بندے نے اپنے طرح دئی دوسرے نو شرک دے اندر مبتلا کرنا ہے۔ اے کہندا ہے اور کچھ نہیں، اے مکھی ہے جدی کوئی قدر و قیمت نہیں، اس مکھی نو مار کے اس آستانے تے اس مقام تے چڑھاوا چڑھا دیو، تو انو اجازت مل جائے گی، پر اسی قانون نہیں ٹوٹن دینا۔ اللہ اکبر اللہ، انہاں دوواں جواناں دے وچوں ایک نوجوان آگے بڑھیا، انہیں مچھر ماریا یا انہیں ایک مکھی حدیث مبارکہ دے مطابق مار کے اینو جناب اس آستانے تے اس مقام تے غیر اللہ دے نام تے مکھی دا چڑھاوا پیش کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ، دوجا نوجوان صاحب ایمان صاحب قرآن صاحب عقیدہ توحید، انہیں اپنے عقیدے تے استقامت اختیار کی تھی۔ اے کہندا ہے اے بلا مکھی اللہ دی مخلوق ہے، اے ساری مخلوق مل جائے اے مکھی نہیں جے بنا سکدے، مکھی انہاں دے کھانے چو ایک ذرہ لے جائے تے پوری دنیا دے لوگ مکھی دے کولوں او ذرہ بھی چھڑا سکدے، بولو ذرہ بھی چھڑا سکدے۔ سورہ حج قرآن دا عقیدہ ہے، انہیں مکھی مارن تو بھی انکار کر دیتا ہے۔ اے کہندا ہے اے غیر اللہ دے نام تے چڑھاوا ہے، غیر اللہ دے نام تے قربانی ہے، لہٰذا میں اس عمل دا ارتکاب نہیں کراں گا۔ اللہ دی قسم ہے آج بھی اللہ نے ایسے توحید پرست لوگ پیدا کر دیتے نے جڑے جاننا تے قربان کر دیندے نے، جڑے بھکھاں تے برداشت کر لیندے نے، پر غیر اللہ دے نام دا میرے بھائی سارے اعمال نو نجائز تے کفر سمجھ دے نے۔ اللہ اکبر اللہ، عید دا دن تسی سارے جان دے ہو، سوشل میڈیا تے تسی ویکھے آئے۔ اللہ اکبر اللہ، میرے شہر جڑاں والا دے اندر اللہ اکبر اللہ عقیدہ توحید دی بنیاد تے مسلک اہل حدیث دی مسجد دی تعمیر دی بنیاد تے حق ہمیشہ ہو جڑا سر چڑھ کے بولے آ، جن نے لوکاں نو ہمیشہ تکلیف دے اندر مبتلا کیتا ہے۔ سونے نوجوان اللہ دی قسم توحید تے مر مٹنے والے جنہ دے ہوئی عقیدہ سی لا الہ الا اللہ، قربانی بھی اللہ دے واسطے، نظر و نیاز بھی اللہ دے واسطے، جھکنا بھی اللہ دے واسطے، مشکل کشا بھی اللہ ہے، حاجت روا بھی اللہ ہے، دستگیر بھی اللہ ہے، اے سارے کمہ دا اختیار مختار کل میرا اللہ ہے۔ اللہ اکبر اللہ، اینا بے ایمانہ نے، اینا جناب نام نہاد دیندارہ نے جدوں میں کھیا ایتھے ساڑی روٹی بند ہو رہی ہے، ایتھے ساڑا جناب پرچار مٹایا جا رہا ہے، اونا گولیاں دنال اونا جوانہ نو چھنی کر دیتا ہے۔ اے جی میرے بھائی قربانی، لوگاں اپنے جانوراں دا خون بہایا، میرے جماعت دے اونا جوانہ نے عقیدہ توحید دی خاطر گلے کٹائے، میں کیوں نہ دے غمہ دی داستان نہ بیان کراں۔ اللہ اکبر اللہ، چند مہینے دے میرے بھائی او میرے نوجوان ارشد ڈوگر دی شادی گزری ہے۔ اللہ اکبر اللہ، آجے بیوی دے جوڑے بھی پورے نہیں ویکھے گئے، کروں عید دا خطبہ تے
دعا پڑھن لئی گئے نے اللہ دی قسمیں اے جسادت والی موت توحید والی موت اللہ اکبر اللہ ادھر واپس آنا نصیب نہ ہویا اے میرے اللہ دے فیصلے نے اور میرے بھائی سن لو جنہ عقیدہ توحید تے توحید دی آبیاری لئی جنہ خون دیتا ہے اللہ نے قربانیاں رائے گا نہیں جان دیتیاں اور انہاں نوجوانہ دی شہادت برحق کے عقیدہ توحید تے نہ دی شہادت اور انشاءاللہ اللہ انہاں دے خون دے نال بستیاں دیاں بستیاں نو اللہ پنڈاں دے پنڈاں نو شہراں نو اللہ عقیدہ توحید دی پہچان نصیب فرمائے گا اور دعا کرو اللہ جدوں موت دے وے اللہ توحید دی موت نصیب فرمائے خاتمہ بالخیر دی دولت نصیب فرمائے اے دنیا مک جانے والی ہے اے جوانی مک جانے والی ہے ایتھوں دی میری جماعت نو صرف عقیدہ توحید دی وجہ تو پیار سی میرے قائدین نو میرے علماء نو ملک بھر تو کونے کونے تو اونا نوجوانہ دی موت دے غم دا اظہار کیتا گیا اصل دے اندر اونا دی موت نبیاں دے عقیدے دی موت سی اور ایک قرآن کہندا ہے سورہ یاسین ایک نوجوان آیا بستی والے انو کہن لگا اور ایک قربانی اللہ دے نام دی کری دیئے چڑھاوا اللہ دے نام دا چاڑی دائے نظر و نیاز اللہ دے نام دی منگی دیئے اینا سورہ یاسین دے اندر لکھے آئے اے نوجوانو اینا ماریا مار مار کے شہید ہی کر دیتا ہے اللہ فرمانتے نے ادھروں اے نوجوان شہید ہویا ادھروں اللہ نے مرن تو پہلے ہی جنت محال دکھا دیتا ہے اور اللہ انہا میرے ویریانو انہا جوانانو بھی یہ مقام عطا فرمائے گا اور اسی حکومت وقتوں مطالبہ کرنے ہیں کہ جڑے دشمن اور جڑے قاتلین گرفتار ہوئے نے فی الفور انہوں کیفر کردار تک پہنچایا جائے انشاءاللہ میری جماعت بیدار ہے میرے قائدین بیدار نے اور میرے علماء بیدار نے اے ساڑھے مسلک دی نہیں گل اے عقیدہ توحید دی دہشت گردی دی بات ہے اور انہی دیر تک انشاءاللہ اے نوجوان چین نہ نہیں بیٹھن گے جنہی دیر تک انہا ظالمانو کیفر کردار تک نہیں پہنچایا جائے گا تو آئیے میرے بھائی عقیدہ توحید تے استقامت دی دعا کیجئے بڑی محبت دنال عرض کرنا چاہنا اللہ رب العالمین نے فرمایا جے دنیا دے اندر چاندے ہو غم مٹ جان آؤ آخری باتاں کرانتے گل مکا دئیے جے چاندے ہو آسائشہ مل جان آسانیاں مل جان ہر طرح دے دکھڑے تو نجات مل جائے پھر میرے اللہ رب العالمین نے فرمایا تقوی اختیار کرو صبر اور نماز دے ذریعے اللہ دی مدد منگو عقیدہ توحید تے استقامت اختیار کرو اللہ فرماتے نے میرے سونے نبی تے درود پڑھو گے غم مک جان گے اللہ دا ذکر کرو گے تو آڑے غم مک جان گے کسرت دنال استغفار کرو گے تو آڑے غم مک جان گے اور ایک گل یاد رکھے آجے اے میرے بھائی کتے خوشحالیاں آ گئیاں کتے تنگیاں تے پریشانیاں آ گئیاں کتے دکھڑے تے مصیبتاں آ گئیاں اے ساریاں چیزاں زندگی دا حصہ نے جدوں بھی غم آئے اللہ تو فریاد کرنی ہے ایک نبی ساری زندگی امتحانہ دے اندر گزار کے کی کہندہ ہے انما اشکو بسی وحزنی الاللہ وعالم من اللہ ما لا تعلمون اے میرے اللہ دے فیصلے نے اللہ دیاں تقسیمہ نے او جویں چاہے جو چاہے ہر شیطے قادر ہے اللہ اکبر اللہ کئی تھے ماڑے تے غریب دس دے کئی تھے ماڑے تے فقیر دس دے کئی حدوں ود کے امیر دس دے اے میرے اللہ دیاں تقسیمہ نے دوستاں
کئی ایتھے ماڑے تے فقیر دس دے کئی حدوں ود کے امیر دس دے کئی ایتھے ماڑے تے غریب دس دے کئی حدوں ود کے امیر دس دے لٹائی جاندے سجے کھبے مال دس دے ہر پاسے رب دے کمال دس دے اور میرے اللہ دیاں تقسیمہ نے اپنے رب دا شکوہ نہ کریا کر دوستا اللہ اکبر اللہ عرض کرنا چاہنا کسے کول ایک بھی اولاد کوئی نہ کسے کول ایک بھی اولاد کوئی نہ دیتی اللہ مٹھیے مراد کوئی نہ کئی پاسے ویکھو مالا مال دس دے ہر پاسے رب دے کمال دس دے اور اللہ دیاں تقسیمہ نے میرے بھائی او دے فیصلیاں تے او دیاں تقسیمہ تے راضی رہنا ہر مصیبت دا حل لے بے شمار بندے وکھو وکھ شکلاں اللہ رب العالمین دی کاریگری بے شمار بندے وکھو وکھ شکلاں ویکھ کے حیران رہن پیاں عقلاں بے شمار بندے وکھو وکھ شکلاں ویکھ کے حیران ہون پیاں عقلاں کالے گورے چٹے کتے لال دس دے ہر پاسے رب دے جمال دس دے ہر پاسے رب دے جمال دس دے قدرت بھرے نے کمال دس دے اور اے پیغام نوٹ کر جوانا اے صدا رہن والی جوانی نہیں کل سے تو بال تے جوانی آ گئی کل سے تو بال تے جوانی آ گئی نالی بڑھاپے دی نشانی آ گئی کل سی تو بال تے جوانی آ گئی نالی بڑھاپے دی نشانی آ گئی کالیاں تو ہو گئے چٹے وال دس دے ہر پاسے رب دے کمال دس دے ہر پاسے رب دے کمال دس دے قدرت بھرے نے جمال دس دے اللہ فرماندے نے اَمَّن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہ مع اللہ قلیلا ما تذکرون اللہ رب العالمین سانو اپنی تقسیم تے اپنے فیصلے تے اور اپنی رضامت تے راضی رہن دی توفیق عطا فرمائے اور ہمیشہ اللہ عقیدہ توحید صبر و شکر دا زامن مضبوطی دے نال پھڑن دی توفیق عطا فرمائے